العالمین سادیاں پئی آنکھیں ذیشانک آیا سونا جیا گھر میرے مہمانک آیا سونا جیا گھر میرے مہمانک آیا نشرح سینائے طہٰ دی پیشانی ہاتھ ید اللہ صورت بھی نورانی نشرح سینائے طہٰ دی پیشانی ہاتھ ید اللہ صورت بھی نورانی ہے اللہ دی سو سونے دا اللہ دی سو سونے دا سلطان آیا سونا گیا گھر میرے مہمان آیا حضرت سیدہ حلیمہ فرماندیاں نے میں نو چمنیاں میرے لی سعادت موکھے دا تکنیاں میرے لی تلاوت میں نو چمنیاں میرے لی سعادت موکھے دا تکنیاں میرے لی تلاوت ہے یعنی تلاوت نہیں قرآن کے آیا سونا جیا گھر میرے مہمان کے آیا بہت بڑا جملہ پیش کر کے جا رہے ہیں سارے نبی جس دے دیدار نو سک گئے نے حسن دے شاہ یارو او دی زلف تو وک گئے نے سارے نبی جس دے دیدار نو سک گئے نے حسن دے شاہ یارو او دی زلف تو وک گئے نے ہم سر سونے دا آنا آیا سونا جیا گھر میرے مہمان آیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ عالیہ دے اندر نہایت ہی ادب و احترام دے نال درود و سلام اور ہدیہ ناز شریف دا گلدستہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار عزت و تکریم دے لائق میرے گرامی منزلت بزرگوں نوجوانوں عزیز بچوں اور کثیر تعداد دے اندر قابل قدر حضور دے ثنا خان حضرت نقیب محفل جناب محترم برادر مکرم حضرت علامہ مولانا غلام مصطفیٰ صدیقی صاحب صلی اللہ علیہ وسلم اور خصوصی طور تے بانیاں نے محفل فخر السادات پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی سید فروخ ممتاز شاہ صاحب صلی اللہ علیہ وسلم انہاں دے نال نال ساڈے شہر گجرانوالہ دی بڑی با کردار شخصیت مخلص ہر دل عزیز شخصیت اور مجھ جیسے طالب علم دے سر تے بھی شفقت دا ہاتھ رکھن والی شخصیت پیر طریقت رہبر شریعت فخر السادات پیر سید عابد علی شاہ صاحب صلی اللہ علیہ وسلم انہاں دے رفقا محبین متعلقین اور بالخصوص مکی مدنی گروپ گجرانوالہ سٹی دے تمام اراکین عہدیداران جڑے کسی بھی تعارف دے محتاج نہیں ہر
ایک اپنے اندر ایک نمایاں حیثیت اور شخصیت دے مالک نے. اگر میں فردن نام لواں تو کافی سارا وقت درکار ہے. حضرات محترم، میری انج بھی کوئی حیثیت نہیں، جتنے اسی حاضر ہیں خدا بھی جانتا ہے، زہرا دا بابا بھی جانتا ہے. عظیم پیر دے عظیم مرید محترم المقام ڈاکٹر عبدالرشید صاحب گولڑوی چشتی، برادر طریقت پیکر شفقت و خلاص و محبت بھائی محمد حافظ محمد عرفان سلطانی صاحب، بھائی محمد شعیب سلطانی صاحب، اور پھر شعیب صاحب دے دوست بھی تشریف فرمان ہیں، اور سٹیج زینہ ساڑھے بزرگ سیالوی صاحب بھی تشریف فرمان ہیں، اور کافی دیر تو احباب تشریف فرمان ہیں. دلی دعا ہے کہ اللہ کریم قبلہ شاہ صاحب دی اس کاوش نو قبول فرمائے، اور نبی پاک علیہ السلام دے میلاد دا صدقہ اللہ کریم ساڑھے سارے دی حاضری قبول فرمائے. حضرات محترم، اللہ کریم نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَالضُّحَىٰ واو قسمیہ، فرمایا محبوب مینوں تیرے چمک دے چہرے دی بھی قسم، وَاللَّيْلِ اِذَا سَجَا، پھر واو قسمیہ آ گئی اللیل دے پیچھے صرفی ناوی اعتبار دے نال، فرمایا محبوب مینوں تیریاں کالیاں زلفاں دی بھی قسم. ایک بڑا سادہ جا ترجمہ، اور مختلف مفسرین کرام نے اپنے اپنے تراجم بیان فرمائے. بعض نے لکھیا کہ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا، اللہ نے فرمایا محبوب وَالضُّحَىٰ مینوں تیرے میلاد دے دن دی بھی قسم، وَاللَّيْلِ اِذَا سَجَا تے مینوں تیرے شب معراج عرشاں تے آن دی بھی قسم. حضرت سیدنا عبداللہ ابن عباس رئیس المفسرین، جنہ قرآن پاک دی حضور دے وجود تو بعد پہلی تفسیر لکھی، کیونکہ میرے آقا دا وجود قرآن دی پہلی تفسیر ہے. وہ دی بہت بڑی ریزن بعض لوگاں نو سمجھ نہیں آندی، تو میں آنا ہونا کہ چند کتاباں پڑھ کے تو ضروری نہیں کہ بندہ اس قابل ہو جائے، بلکہ قرآن اور حدیث دی حقیقتاً سمجھ یہ نو آندی ہے جدی کانڈ تے ولی دا بھی ہاتھ ہوئے تے نال مولا علی دا بھی ہاتھ ہوئے. تو حضرات محترم، حضرت عبداللہ ابن عباس یہ او شخصیت نے کہ جنہ نے قرآن کریم قلم چلایا تے تفسیر لکھی، تے تفسیر ابن عباس تنویر المقیاس المعروف تفسیر ابن عباس دے نام تو مشہور ہے. اور آپ کو پوچھا گیا کہ حضور آپ دے اندر اتنا علم کیویں آ گیا؟ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ پہلی وجہ تے اے وے کہ میرے نبی نے ہاتھ چکے تے میرے لیے دعا فرما دیتی، اور حضور دے لفظ نے باقاعدہ اللہم علمہ الکتاب، یا اللہ میرے چاچے دے پتر نو قرآن دا علم عطا فرما. وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، جس کی نافذ حکومت پہ لاکھوں سلام. حضور دی زبان مبارکہ حرکت تے آن دی دیر سی. عبداللہ ابن عباس فرماندے نے کہ میں اس جملے تو بعد قلم چلایا تو فرماندے نے قرآن دی پوری تفسیر میں لے کے رکھ چھڑی. اور پھر سنو اگلا محبت بڑا جملہ، آج کیونکہ بہت ساری نسبتاں شامل حال نے. ایک تے آل نبی اولاد علی سیداں دا سایہ ساڑھے ہوتے، تے دوسرا پیر میر علی شاہ صاحب دا بھی سایہ ہے. تنویر صاحب نے بڑا مفصل پڑھیا. اور پھر اسی انج بھی سارے، اور میں اپنی گل کراں ہر کسی نو اپنا پیر چنگا لگدا، لیکن اے طالب علم الحمدللہ جتنے سلاسل دے بزرگان دین نے الحمدللہ سارے دے جوڑے میرے سر دا تاج نے، کیونکہ سارے دی منزل مدینہ ہے. اساں سارے کو الحمدللہ اکتساب فیض کرنا ہے، اور مرن تو پہلے ساڈی دعا ہے کہ اللہ سانو اپنے ولیاں دی صف دے اندر شامل فرما لے. حضرات محترم سنو، پھر میں جڑا جملہ قبلہ سادات دی نظر کرنا چاہ رہا ہاں تے انشاءاللہ تعالی ساڈے سارے دا بیڑا پار ہو جانا ہے. توجہ فرماؤ، حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ میں ایک دن حضور دی خدمت دے اندر حاضر ہویا تے میرے نبی پاک کھجور تناول فرما رہے سن، تے حضور دے منہ مبارکہ دے اندر کھجور دا دانا سی، تے تانوں پتہ گٹک کھادی نہیں جاندی، گٹک نو سٹیا جاندا ہے. حضرت عبداللہ ابن عباس آندے نے میں سامنے بیٹھا تے میرے دل دی تمنا قبلہ شاہ صاحب آپ فرماندے نے میرے دل دی تمنا اندر میرے تجسس پیدا ہو رہا، کملی والیا کدی تو کھجور کھا کے گٹک سٹے تے میں چوس نہ لواں. ہائے ہائے ہائے.
इजहार नहीं पे करते ज़ाहरी तौर ते, लेकिन अब्दुल्ला इब्ने अब्बास के अंदर दी तमन्ना है कि सोनिया खजूर नू तुहाडा लुआब लग गया है, इस गिटक नू ते सोनिया खजूर खा के कदी गिटक सुटो ते मेरे मुकद्दर दा सितारा चमके ते मैं उन्होंने अपने मुंह च रखा ते चूस लवां। जुमला सुनो, लाहौर की ज़मीन ते बहन वाले हो और सदात की इस निगरानी के अंदर महफिल मिलाद के अंदर आने वाले हो। इतना बड़ा जुमला कि तुसी पैरां ते खलो जाओ ते तालब इलम दी दाद दा हक अदा नहीं होएगा, लेकिन एक ही तकाजा है कि मुहब्बत के अंदर सरशार होके कह दोगे ना या अल्लाह तू किड्डा पाक है, खुदा भी राजी ते मदीने दा ताजदार भी राजी हो जाएगा। जुमला सुनो तो फिर इस्तिकबाल करना। अब्दुल्ला इब्ने अब्बास फरमाते ने मेरे अंदर एक तजस्सुस है, मेरे अंदर एक रमक है कि सोनिया मैं कल्ला बैठा खजूर खा के गिटक सुटना तुहाडा काम है, इनू अपने मुंह के अंदर रख के ते फैज लेना अब्दुल्ला इब्ने अब्बास दा काम है। आंदे ने मेरे आका चूंकि जानते ने हजूर इत्थों दियां भी जानते ने अगे दियां भी जानते ने, आंदे ने हजूर ने खजूर चूस के जेड़े वेले गिटक नू सुटिया ते मैं जल्दी जल्दी चुक के ओनू अपने मुंह च रखिया। आंदे ने मैं चूसिया ते रब्बे काबा दी इज्जत दी कसम अल्लाह ने मेरे अंदर इल्म दे समंदर जारी फरमा दिते। मैं क्या सलीम रजा कादरी जेड़ा अब्दुल्ला इब्ने अब्बास एक बारी मेरे नबी दे मुंह मुबारका दे नाल लगन वाली गिटक नू चूस लवे, ओदे इल्म ते कमाल दा आलम है। ते जिस हसन हुसैन ने 8 साल नबी दा लुआब चूसिया होवे उन्हां दी अजमत, जिस हसन ते हुसैन ने 8 साल मेरे नबी दी जुबान नू चूसिया और मेरे नबी दे लुआबे पाक नू चूसिया, उन्हां दे अंदर दा आलम की होवेगा। हजरत मोहतरम इस वास्ते तालिब इल्म जुमला दे के जा रहा है कि शुक्र अदा कर यार अली दिया बच्चियां दा, बन जा खिदमतगार अली दिया बच्चियां दा। जन्नत तेनू मिल जाएगी रब दी सौ, जन्नत तेनू मिल जाएगी रब दी सौ। दिल विच रख ले प्यार अली दिया बच्चियां दा, बन जा खिदमतगार अली दिया बच्चियां दा। रोज़े नफल नमाज़ां बाद रब पुछसी, रोज़े नफल नमाज़ां बाद रब पुछसी, पहले पुछसी प्यार अली दिया बच्चियां दा, बन जा खिदमतगार अली दिया बच्चियां दा। नारे रिसालत, नारे रिसालत, अज़मत व शान मुस्तफ़ा। हज़रत मोहतरम हज़रत अब्दुल्ला इब्ने अब्बास उन्होंने जी तफसीर लिखी आपने फरमाया वद्दुहा वल्लैलि इज़ा सजा। महबूब अल्लाह करीम ने फरमाया मैनू तेरे चमकदे चेहरे दी भी कसम ते मैनू तेरियां दोशाना ते लटकदियां या कालियां जुल्फां दी भी कसम। अल्लाह करीम ने मेरे महबूब नू ये हुसन अता फरमाया। हज़रत मोहतरम एक बात मैं समात करना अपना अर्ज करना चाह रहा, मोहब्बत के नाल समात फरमाओ। मेरे करीम आका अलैहिस्सलाम दा हुसन इतना अरफा ते आला लाजवाब ते बेमिसाल और लाजवाल। मेरे करीम आका अलैहिस्सलाम अल्लाह करीम ने फरमाया कि महबूब मैं तेनू इंजदा बनावांगा कि जमाना वेखेगा तेनू ते मन्नेगा मैनू, वेखेगा तेनू ते मन्नेगा मैनू। मैं ना हजूर दे हुसन दी ते क्या ही बात, जब हुसन था उनका जलवा नुमा अनवार का आलम क्या होगा। 1500 साल बाद हर कोई फिदा है बिन देखे तो दीदार का आलम क्या होगा। आज किबला तनवीर गोलडवी साहब नात पढ़न ते शाह साहब ते वजह तारी हो जाए, अलामा गुलाम मुस्तफा सदीकी साहब हजूर दी मदा पढ़न खुदा दी कसम मजमे ते वजह तारी हो जाए, हजूर दा कोई सना खान पढ़े आज एक कैफियत तारी हो जाए। जब हुसन था उनका जलवा नुमा अनवार का आलम क्या होगा। हर कोई फिदा है बिन देखे तो दीदार का आलम क्या होगा। हजूर दे जिक्र दा एक कमाल है तो सोचो मेरे आका दे हुस्न और जमाल दा की आलम होगा। महफिल मिलाद किबला मेरा ते दूसरा साल है और मैं उंज भी इस काबल नहीं। किबला शाह साहब दा हुक्म
حافظ عرفان سلطانی صاحب دی وساطت دے نال تو میں طالب علم حاضر ہاں تو قبلہ فرما رہے سن کہ تقریباً 18 سال تو آپ نوکری پیش کر رہے ہیں حضرات محترم تے سوچو محفل میلاد دے اندر جڑا آ جائے سمجھو نگاہ مصطفیٰ دے اندر آ جائے اور پھر بہت عظیم جملہ آج بخاری مسلم دیگر کتب دے اندر روایت موجود ہے صرف اشارہ عرض کرنا ہے حدیث میرے سینے دے اندر ہے پوری متن بھی سند بھی ہر چیز الحمدللہ فرشتیاں دی ایک جماعت ہے پیٹرولیم فورس دا پیٹرولیم فورس جڑی صرف اتنے گشت کر رہی ہے انہاں دی ڈیوٹی کی ہے اللہ کریم فرماندا ہے کہ فرشتیوں جاؤ ویکھو زمین تے کتھے کتھے میرا تے میرے محبوب دا ذکر ہو رہا ہے آج کی بلا شاہ صاحب اور دیگر پوری دنیا دے اندر جتھے جتھے نبی دے عاشق وسدے نے اپنی اپنی بساط اور توفیق اور مد و نصرت دے نال نبی دی محفل میلاد کر رہے ہیں تے ضروری نہیں ہوندا کہ ہزاراں دا مجمع ہوئے تے لکھاں دا مجمع تے دیگاں کھڑکدیاں ہون تے بڑے بڑے وکاؤ قسم دے نعت خان تے خطیب آئے ہونے ضروری نہیں ہوندا بلکہ خدا دی قسم کوئی نبی دا غلام کار بیٹھ جائے کلا تے پانی دا گلاس رکھ لے تے ایک باری کہہ دے نا کہ حضور آ گئے ہیں ایک باری کہہ دے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں تو رب کعبہ دی قسم اللہ فرما دے محبوبہ میں تے او دی بھی محفل میلاد قبول فرما لینا دنیا دے اندر نماز پڑھنا بھی بہت اچھا عمل ہے زکوٰۃ بھی اچھا عمل ہے حج بھی اچھا عمل ہے اپنا روزہ رکھنا بھی اچھا عمل ہے صدقات و خیرات تسبیح و تحلیلات تلاوت قرآن بھی اچھا عمل ہے لیکن دو عمل ایسے نے اللہ نے فرمایا محبوبہ میں تیری امت نال وعدہ کرنا کہ جیڑا بندہ یہ دو عمل کرے گا کبھی رد نہیں کروں گا شرف بار یابی عطا کر دیاں گا یا اللہ کہے فرمایا ایک میرے نبی دا درود و سلام ہے دوسرا حضور دی محفل میلاد ہے دوسری محفل میلاد ہو دی وجہ او دی ریزن کوئی بندہ سوال کر سکتا ہے اندر تا مفتی اندروں سوال کر سکتا ہے کہ وجہ نماز بڑا آسان عمل ہے زکوٰۃ بڑا آسان عمل ہے حج 11 12 13 لاکھ دا ہو رہا ہے تے وجہ کی ہے اللہ نے فرمایا تو حج کر کے آ تیرے کول کوئی گارنٹی نہیں کہ میں قبول کیتا کہ نہیں کیتا تو نماز پڑھ تیرے کول کوئی سرٹیفکیٹ نہیں کہ میں قبول کیتا کہ نہیں کیتا تو زکوٰۃ دے کروڑاں دی تیرے کول کوئی سرٹیفکیٹ تے ابیلٹی نہیں کہ تینوں اپنا یقین اور تیقن ہو جائے کہ قبول ہوئی ہے کہ نہیں ہوئی لیکن فرمایا سینہ چوڑا کر کے زمانے نو دسیا کر دو عمل ایسے نے ایک جتھے بھی بہ کے نبی دے درود و سلام پڑھے گا رات نہیں ہوئے گا دوسرا جویں بھی نبی دی محفل میلاد کرے گا رات نہیں ہوئے گی اللہ قبول فرما لوے گا او دی کی وجہ ہے او دی وجہ ہے اللہ نماز دا حکم دیتا ہے خود نہیں پڑھتا زکوٰۃ دا حکم دیتا ہے خود ادا نہیں کردا اپنے گھر دے حج دا حکم دیتا خود ادا نہیں کردا اللہ نے روزے دا حکم دیتا ہے خود نہیں رکھدا یا اللہ تو کی کرنا ہے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد فرمایا میں شریک نو کبھی بھی برداشت نہیں کراں گا میری ذات الفات اعلی میں بے نیاز ہاں نہ میں کسی دی اولاد نہ میری کوئی اولاد نہ میرا ہمسر کوئی آیا ولم یکن لہ کفوا احد نہ قیامت تک کوئی آئے گا میں کبھی بھی اپنا شریک برداشت نہیں کرتا لیکن دو کماں دے اندر میں اپنا شریک بنایا یا اللہ کہے فرمایا ایک نبی دا درود و سلام ہے دوسرے میرے یار دی محفل میلاد ہے اللہ خود بھی درود پڑھ دے اور فرمایا تسی بھی پڑھو اللہ نے خود بھی میلاد منایا فرمایا تسی بھی منا لو نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ سرکار کی آمد میرے سارے ہر لحاظ نہ سینئر نے لیکن علماء دی ایک اپنی رسپانسبلٹی اور ذمہ داری ہے یہ نہ دسنا ہے کہ محفل میلاد دا جواز کی ہے تے ثبوت کی تاکہ اور پھر اگلا جملہ سنو آج اگر سارے علماء اپنے ممبران دے نال وفاداری کر دے اپنے ممبران دے نال میں انڈیویجول سطح تے نہیں کہہ رہا میں اجتماعی طور تے کہہ رہا اور میں لعنت بیچنے ایسے ہونا مولویاں تے جڑے تفرقہ بازی پھیلاندے نے کروڑ ہاں مرتبہ لعنت لیکن ایک ذمہ داری دے طور تے ایک جملہ کہنا چاہ رہے ہیں سنی وابی دیوبندی شیعہ کوئی بھی ہوئے میں سنیاں دی بھی گل کر رہے ہیں جنہاں صرف حضور دا صدقہ تے کھاتا لیکن ممبر دے نال وفا نہیں کی تھی آج اگر ہر کوئی اپنی رسپانسبلٹی سمجھتے ہویا اپنے نبی دے ممبر دے نال وفا کردا تے ممبر تے با کے کہندا کہ ساڈے نبی ورگا کوئی نہیں آنا ساڈے نبی ورگا کوئی نہیں آنا میرے نبی دی تی یہ شان سی قطادہ دی اکھ دا ڈیلا باہر آ گیا
تے جنگ دے اندر تے نبی دا غلام حضرت قتادہ ڈیلا آنا تلی تے رکھ کے حضور دی خدمت دے اندر حضور دی بارگاہ چاہے لوکاں نوں دسو جمعے دے خطبے دے اندر محافل دے اندر اور قبلہ فرق ممتاز شاہ صاحب سید عابد علی شاہ صاحب انہاں دی وساطت دے نال اسی حاضر ہاں تے مقصد ہے مہنگائی دا دور ہے ایک دیگ پکانا بھی مشکل ہے ایتھے میں دیکھے ماشاءاللہ سینکڑوں دی تعداد دے اندر ماما بہناں بیٹیاں بھی تشریف فرما سن اور یہ پتہ نہیں کدوں میں سلسلہ جاری ہے جتنے مہنگائی دا یہ عالم ہے کہ تہاڈا کی خیال ہے کہ لنگر پکانے سوکھے نے اے ساؤنڈ لوانے سوکھے نے اے لائٹنگ لگانی سوکھی ہے نبی دے غلاماں واسطے کلین بچھانے سوکھے نے اے دیگاں پکانیاں سوکھیاں نے اج سنا خانہ دی خدمت کیتی جا رہی ہے کسی کول بھی اتنا وادو پیسہ نہیں لیکن انہاں دی تمنا ہے کہ کسی طریقے نبی دے غلام کٹھے ہون اور انہاں نوں دسیا جائے کہ 1500 سال بعد بھی ساڈا عقیدہ ایسا سچا تے سچا ہونا چاہیے کہ ساڈے نبی ورگا نہ کوئی آیا سی نہ کوئی آنا ہے تاکہ کل نو کوئی قادیانی اگر کھڑا ہو کے دعویٰ کرے او دے منہ تے چپاٹا رکھو انہوں کہ بکواس بند کر ساڈے علماء تے سادات نے ساڈی تربیت کیتی ہے اور سانوں دسیا ہے کہ جا چبلے جان دیے ساڈے نبی ورگا نہ کوئی آیا سی نہ بعد وچ کوئی آئے گا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ علماء اہل سنت جزاک اللہ اور پھر سنو ضرورت ہی سمردی ہے ضرورت ہی سمردی ہے حضرت قتادہ دی اکھ باہر آ گئی تلی تے رکھی اے صحابہ دا عقیدہ جڑے آندے نا جی میں نوکر صحابہ دا عقیدہ تے دیکھو آنا باہر آیا تے حضور دی بارگاہ چ گئے بڑی تکلیف سی بیلا بار پہ نمک دے تلی تے رکھیا تے نبی دی خدمت جگہ کہن لگے سونیا میں تہاڈی خدمت چاہیا ادھر جنگ دا ماحول ہے جملہ سنیو تے پھر مزہ لو میرے آقا نے فرمایا قتادہ کتے آیا ہے عرض کیتی لجپالا نور پوان آیا نہیں گجرا والے تے بندے تے بولو نا ذوق والے بندے ہن پتہ گجرا چ ایک ماحول ہے لاہور چ بھی ہے وے لیکن بچہ مینوں دس رہا سی 3 بندے لاہور دے نے باقی سارے گجرا یہ بھی شاہ صاحب دا فیض ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ توجہ فرماؤ فرمایا کتنے آیا ہے عرض کی تھی آقا نور پوان آیا نور میں اگر منو اجازت دیو تو میں دساں اسی سارے اتھے کی لینا ہے اسی بھی نور فٹ کران آیا تے کیوں آیا نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول سرشاروں کے پڑھو ذرا درود الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ جب تلک یہ چاند تارے ملاتے جائیں گے کب تلک جشن میلاد ہم مناتے جائیں گے جب تلک یہ چاند تارے دل ملاتے جائیں گے کب تلک جشن میلاد ہم مناتے جائیں گے نور والا آیا ہے نور لے آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے قتادہ کتے آیا ہے آقا نور پوان آیا ہے اگلا جملہ میرے نبی نے ڈیلا رکھیا تھے اپنا لایا لواب دہن اے گلاں سنایا کرو جڑا بھی تانوں پڑھیا لکھا کہے نا جی کہ معاذ اللہ نبی تو بعد بھی کیڑا نبوت دا دروازہ بند ہو گیا ہے تے جناب کوئی بھی اٹھ کے دعویٰ کر سکتا ہے لیکن غلطی کتھے ہوئی ہے مسٹیک کتھے ہوئی جدو ساڈے مولوی کہن لگ پے ہاں نبی ساڈے ورگا نبی بس ساڈے ورگا ہی ہے نبی ساڈے ورگا ہی ہے تے انہاں والا کیوں اے بک بک کیتی انہاں سادہ لو مسلماناں دے اوتے انج حملہ کیتا کہ او کونا کہ کیویں نبی ساڈے ورگا اسی تے نعت خانہ کولو سنیا کہ سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی
ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਕਿਵੇਂ ਆਂਦੇ ਹੋ ਸਾਡੇ ਵਰਗਾ? ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਵੇਖੋ ਨਾ, ਸਾਡੇ ਯਾਰ ਨਬੀ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਟੁਰਦਾ ਰਿਹਾ, ਸਾਡੇ ਯਾਰ ਨਬੀ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਟੁਰਦਾ ਰਿਹਾ, ਸਾਡੇ ਯਾਰ ਨਬੀ ਨੇ ਸ਼ਾਦੀਆਂ ਕੀਤੀਆਂ, ਸਾਡੇ ਯਾਰ ਨਬੀ ਨੇ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਸਾਡੇ ਵਰਗੇ ਸਾਡੇ ਯਾਰ ਬੱਚੇ ਪੈਦਾ ਕੀਤੇ, ਸਾਡੇ ਯਾਰ ਨਬੀ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਰਿਹਾ। ਉਹ ਜਦੋਂ ਇੰਜ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਬਕ ਕੀਤੀ, ਸਾਡਾ ਲੋ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹਦੇ ਤੇ ਹਮਲਾ ਹੋ ਗਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਗੱਲ ਤੇ ਕਿਸੇ ਹੱਦ ਤੱਕ ਠੀਕ ਹੈ, ਜਦੋਂ ਟੁਰਦਾ ਵੀ ਸਾਡੇ ਆ ਰਹੇ, ਜਦੋਂ ਵਜੂਦ ਵੀ ਸਾਡੇ ਵਰਗਾ, ਜਦੋਂ ਬੱਚੇ ਵੀ ਉਂਝ ਹੀ ਪੈਦਾ ਹੋਏ, ਜਦੋਂ ਜਨਾਬ ਖਾਂਦਾ ਵੀ ਉਂਝ ਹੀ ਰਿਹਾ, ਪੀਂਦਾ ਵੀ ਉਂਝ ਹੀ ਰਿਹਾ, ਤੇ ਫਿਰ ਸਾਡੇ ਹੀ ਵਰਗਾ ਜਦੋਂ ਹਮਲਾ ਹੋ ਗਿਆ। لیکن سنو سنیو، میں جملہ پیش کر کے جا رہا، اپنے عقیدے نو مضبوط رکھو۔ اللہ کریم نے ضرورت کیوں پیش آئی کہ محبوبہ گلیاں چٹڑیا کر؟ اجازت دیو تو تھوڑا جنہ میں ایکسپلین کریں، نہیں اجازت تھوڑی؟ میں نے پتہ سارے تھکے ہیں، اللہ برکت دے، اللہ تو انہوں خوش رکھے، لیکن میں ایک دعویٰ کر بیٹھا، میں بس تھوڑا جنہ ہوتے تھے ایک دلیل عرض کر کے تو میں مائک چھوڑ رہا۔ حضرات جناب عیسیٰ علیہ السلام دنیا دے اندر آئے، اللہ دے اعظم رسولہ دے وچوں نے، جڑے وڈے 4 رسول نے، انہاں دے وچوں اے نے حضرت عیسیٰ علیہ السلام نو جویں اللہ نے باقی نبیوں نو معجزے دتے، جناب عیسیٰ دا معجزہ کہ مردے نو چاند تے زندہ کرن، چاند تے انہوں مار دین۔ میں ذمہ داری نال گل کر رہا، اسی صرف یہ سنیا مردے زندہ کردے سن، جناب عیسیٰ مردے زندہ بھی کردے سن، تے جنوں دل کردا سی نا وہ جڑا زندہ کیتا سی، پاویں 2 دن تو بعد پاویں 4 دن تو بعد، انہاں دی سمجھ چ گل نہیں ہے تو انہاں کیا ہے مر جا جویں آیا سی۔ عیسیٰ علیہ السلام دا زمانہ، ایک بندے نو اپنی بیوی نال بڑا پیار سی، بڑی اللہ نے دوشیزہ تے بڑی خوبصورت انہوں زوجہ تا کی تھی، بڑی محبت ہو دی پہ گئی، بڑا لو ہو گیا، تے مزیداری لو دی آندی بھی ہوتے یہ بعض لوگ آندے نا جی تہاڈا لو میرج ہے، تے پاویں ارینج بھی ہوئے نا تے لو کر لینا چاہیے، پاویں ارینج بھی ہوئے تے ہاں اگلے دے منہ تے نا تھوڑا تماچا ماری دے، وہ پوچھتے نے بیبیاں نے پوچھدیاں نے، بندے بندیاں نے پوچھتے نے جی تہاڈا لو میرج ہے، انہوں نے کہا جی ہے تے ارینج سی پر لو ہو گیا ہے۔ لو یہ بھی ایک حملہ ہوندہ ہے نا، چیک کرتے ہیں کہ تہاڈا نبی پاک دی سیرت تے کنا کو عمل ہے، تے میرے نبی نے تے اپنی بیویاں نال پیار کیتا ہے۔ توجہ میں ذرا اصلاح معاشرہ تے اگر چاہواں تے گل ہو سکتی ہے، لیکن آمدم برسر مطلب جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ ایک بندے نے اپنی بیوی دے نال بڑا عشق، ہاتھ درجہ عشق ہو گیا، بڑی انہوں چنگی لگن لگ پئی تے خوبصورت، اللہ دی کرنی ہے جدی ہوئی نظر لگ گئی، دی بیوی فوت ہو گئی، 11 سال وہ دی قبر تے بیٹھ کے رویا ہے۔ کنے سال؟ 11 سال دن رات انہیں اپنا جناب وہ دے بوئے تے جویں نے منجیاں ڈال لیاں، عشق کردا ہے اپنی مرضی دے کام، نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا، جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ او جناب انہیں منجیاں کو دی قبر تے ڈال لیاں، انہوں چین نہیں پیا ملدا، انہوں قرار نہیں پیا ملدا، 11 سال روندا رہیا۔ جناب عیسیٰ علیہ السلام دا قبرستان چ گزر ہویا، فرمایا کی بنیا ہے؟ کہنے لگا جی یہ میری بیوی دی قبر ہے تے مینوں ہاتھ درجہ عشق ہے، نہ مینوں موت آندی ہے، اس تو بغیر میرا گھر جاواں تے مینوں گھر کھان نو پیندا ہے، نہ میرے کوئی بچے نے، نہ میرا کوئی ہو رہے، تے میں مر جانا چاہنا، نہ مینوں موت آ رہی ہے تے نہ میری بیوی زندہ ہو رہی ہے۔ فرمایا چاہنا کی ہے؟ کہنے لگا جی اگر زندہ ہو جائے تو میں بھی پھر زندہ۔ جناب عیسیٰ کہنے لگے پکی گل ہے؟ ہاں۔ فرمایا کیڑی قبر ہے دس؟ کہنے لگا جی یہ قبر ہے جتھے مینوں 11 سال ہو گئے نے روندا پیا۔ جناب عیسیٰ علیہ السلام نے اشارہ کیتا، فرمایا کم بھی اذنی، اٹھ میرے حکم دے نال۔ اے معجزہ سی انہاں دا، جناب عیسیٰ دا معجزہ، اج بھی قرآن اٹھا کے دیکھو، انہاں کہا کم بھی اذنی، اٹھ میرے حکم دے نال۔ اور جڑے ویلے بیوی جناب انج کپڑے چاڑ دی ہوئی، انج مٹی انہیں ہٹائی، او دا سلیپا نہیں سن پئی، تمہیں کہو سلیپا کنے چکیاں تے نہیں مٹی کنے ہٹائی، او سلیپا نہیں سن پیندیاں، او جناب انج نکلی وچوں، او لاہت ٹائپ سی، تے او جناب کپڑے چاڑ دی ہوئی، چلو جنج بھی نکلی، جناب عیسیٰ دا معجزہ انہاں کڈ لیا۔ گل اتنے ہی مکا لو، کیونکہ جتھے عقل نہ کام کر دی ہوئے پھر اتنے جناب معجزہ ہوندا جنوں عقل نہ مننے، جنوں عقل بعد چ کوئی بندہ کہہ سکتا ہے لاما صاحب گجران چاہتے کیڑی گل کر کے کہ بی بی انج قبر چوں نکلی، تے نکلی کیویں؟ جیڑا عیسیٰ زندہ کر سکدا قبر نو کھول بھی سکدا، اے انہاں دا معجزہ سی۔ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا کم بیزنی یا کم بیزنی اللہ، فرمایا اٹھ۔ او بی بی کپڑے چاڑ دی جڑے ویلے جناب کفن چاڑ دی باہر آئی نا، او دے شوہر نے ویکھیا تے انہوں تے چاہ چڑھ گئے، او دے بارے نیارے ہو گئے، او دی زندگی دی اندر پھر جناب خوشحالیاں آ گئیاں، انہوں جناب بڑی فرد اے او بندہ جان سکتا ہے، اے او ہی جان سکتا ہے، اے او ہی جان سکتا ہے کہ انہوں کی ہوتے تے گزری ہوئے گی۔ او جناب انہوں لے کے گھر گیا تے بڑے دنوں دا تھکا ماندا، انہیں کہا اتھے جناب تو اپنا زانو رکھ، میں اتنے سر رکھاں تے میں ذرا اکھ نہ لا لواں۔ او جناب او دے شوہر نے او دے زانو تے سر رکھیا، انہوں جناب سکون دی نیندر آ گئی، جڑے ویلے اٹھیا نا، اٹھیا تے اے جناب انج باہر نکلے تر و تازہ ماحول واسطے،
تے سامنے وقت دے بادشاہ دا پتر شہزادہ پہ لنگدا سی. اے جملہ میں پھر گل سنا کے تربیتی دینا تانوں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. وقت دے بادشاہ دا شہزادہ پہ لنگدا سی, او دی نظر اس خوبصورت بیوی تے پئی, بیوی دی نظر اس شہزادے تے پئی, تے دوویں ایک دوسرے تے فریفتہ ہو گئی. او جناب اونے بس ویکھیا ادھروں انہیں ویکھیا, شوہر اون جی دوواں نوں ویندا رہ گیا. بی بی او دے کول گئی, او اونوں لے کے اگے ٹر گیا تے شوہر دے پلے پھر بھی ککھ نہ رہیا. جڑا 11 سال اودی عشق تے محبت چ روندا رہیا او پھر رون لگ پیا. جناب عیسیٰ دا گزر ہویا, کہن لگے بیلیا ہن کیوں رونا ہے؟ کہن لگا جی او کسی اور نال ٹر گئی ہے, او کسی اور نال ٹر گئی ہے. آپ نے فرمایا اے تے گل میں تینوں سمجھانا چاہ رہا سا, کی بنیا؟ کہن لگا جی 11 سال اودے عشق چ تڑپتا رہیا, روندا رہیا, کھان پین بھول گیا, یار سچن بھول گئے, رشتہ دار بھول گئے. فرمایا چلیا میری گل سن دھیان دے نال, مینوں ذرا لے کے چل اپنی بیوی دے کول. کدھر گئی ہے؟ جڑے ویلے جناب عیسیٰ علیہ السلام پہنچے آپ نے جا کے فرمایا تینوں حیا نہیں آئی کہ 11 سال تیری محبت کے اندر تڑپتا رہا ہے, انہوں چھٹ کے آ گئی ہے؟ کہنے لگی جی کیڑا شوہر؟ فرمایا حیا کر, تو مر گئی سے, میں تینوں زندہ کیتا. کہنے لگی جی تسی بھی معاذ اللہ جھوٹ پہ بول دے ہو, کوئی نہیں میں مری, کوئی نہیں تسا زندہ کیتا. ہن جملہ سنو, جناب عیسیٰ علیہ السلام نے جلال آیا, فرمایا مر جا جویں میں تینوں زندہ کیتا, جویں ٹھایا سی نا انجی. فرمایا مر جا جویں زندہ ہوئی سیں. او بی بی اوتھے جناب پئی او دی روح پرواز کر گئی. او دا تے کام مک گیا نا, اونے چونکہ نبی دے مقام دا انکار کیتا ہے, اونے معاذ اللہ نبی نو جھوٹا قرار دے دیتا. جناب عیسیٰ نو جلال آیا, جنہیں زندہ کیتا سی آپ دا معجزہ اوویں مار چھڈیا. ہن لویا گرم ہوئے تے سٹ مارن دا سواد آندا ہے. جناب عیسیٰ علیہ السلام او دے خامد وال متوجہ ہوئے, فرمایا تو ہن سنا تیرا کی کرنا ہے؟ کہن لگا جی جویں تہاڈی مرضی ہے. فرمایا کنی دیر روندا رہیا ہے؟ کہن لگا جی 11 تو 12 سال. فرمایا کچھ خیال کر, تینوں کچھ نہیں لبیا. اگر 11 سال اس خدا دی محبت اور ذکر اور عشق اور فکر کے اندر گزارتا, فرمایا خدا بھی راضی ہو جانا سی. فرمایا زمانے چ تینوں ولایت دا درجہ بھی مل سکتا. عاشق بن تو اس سونے دا جسے شکل بنائی. ہاں کی تیری وڈیائی یا دنائی, عاشق بن تو اس سونے دا جسے شکل بنائی. تو حضرات محترم جملہ سنو, اے بڑا تربیتی جملہ کہہ کے انشاءاللہ مائک چھوڑیا. جناب عیسیٰ علیہ السلام دا معجزہ سی مردیاں نو زندہ کرنا, زندہ نو مارنا. جڑے ویلے آپ نے کام کیتا اپنے دور دے اندر آپ دی امت نے ویکھیا, دو شیر سلطان بہو جی جی آپ دی امت نے ویکھیا, کہنے لگے ہیں تسی مردے بھی زندہ کر لیندے ہو؟ فرمایا کر نہیں لیندا پھر مار بھی لینا. وہ کہنے لگے اساں تے کتاباں چ پڑھے اے کام تے اللہ دا ہے, اے کام تے خدا کردا ہے کہ مردے نو زندہ کرنا تے زندے نو مارنا تے کام خدا دا ہے. اتھوں کام غلط ہویا, کانسیپٹ انہاں دا پھر جڑے ویلے غلط ہویا انہاں کہا نہیں نہیں تو تے اللہ ہے, معاذ اللہ تو تے خدا ہے. آپ کلپ دے رہے کہندے رہے قول انی عبداللہ ہے میری قوم, نہ مینوں مشکل چ نہ پاؤ. انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیہ, میں اللہ نہیں, میں او دا بندہ بن کے آیا تو دا نبی تے رسول بن کے آیا. قوم نے نہیں منیا, انہاں معجزے ویکھے تے کہن لگے تو خدا ہے, تو اللہ ہے, تو خدا ہے, تو اللہ ہے. ہن جملہ سنو, جڑے ویلے قوم نے معجزہ ویکھیا ایک, انہاں کہا تو اللہ ہے. اللہ نے ویکھیا کہ بعد چوں تے میرا او رسول آن والا ہے کہ سارے نبیاں دے معجزے اکٹھے کر کے تے میں او دا ایک وجود